لرزا فلک تے ہو گیا تاری ویکھ ازمیش پیغمبر دی ابراہیم کٹیندا بیٹھے گردن اپنے دلبر دی حضرت ابراہیم علیہ السلام دا پتر دوڑن پجن دے قابل ہو گیا ہے 85 سال دی عمر چ مانگ مانگ کے رب کولو لے آئے پہلے جنگل چ چھڈنا پے گیا ہے ہن جناب پتر دوڑن پجن دے قابل ہویا ہے تے اللہ فرماندے نے ابراہیم میرے اپنے بیٹے نو میرے واسطے ذبح کر دے ڈائریکٹ اللہ نے آرڈر بھی نہیں دیتا اللہ نے خواب بھی وکھایا ہے تے ابراہیم وفا ابراہیم ایڈے وفادار نے اللہ اکبر تیار ہو گئے تے پتر نو کہندے نے بیٹا اسماعیل اللہ دا حکم آ رہا ہے میں تینوں ذبح کرن لگا وا میں قربان جاواں اوے سکولاں تے کالجاں تے جناب یونیورسٹیاں چ پڑھن والے طالب علموں میں کی کرنا تہاڈیاں ڈگریاں تے تعلیماں نو اے سنیا جے بیٹا کنوں کیا جاندا ہے اینوں وفادار پتر کیا جاندا ہے ایک ویلے باپ نے گل نہیں منی تے کئی ظالم باپ دے قتل دا منصوبہ بنان لگ جاندے نے اج نبی ابراہیم کہندے نے پتر میں تینوں اللہ واسطے ذبح کرنا ہے تے پتر کہندا یا اباتی فعل ما تمر ستجدنی انشاءاللہ من الصابرین فرمایا اے میری ابو جی اے والد گرامی ابا جی جو رب نے کیا ہے تسی کر گزرو اللہ نے چاہیا میں صبر والیاں وچوں ہوواں ہن پتر تے باپ تے بیٹا تیاری کر کے نکل پینے اللہ دے رستے اندر نکل پینے تے اللہ رب العالمین فرماندے نے ابراہیم اسی آزما لیا تسی ایتھے بھی 100/100 نمبر لے گئے ہو اللہ اکبر ایتھے بھی تسی کامیاب ہو گئے ہو حضرت ابراہیم وفادار پیغمبر نے وفادار پیغمبر لہذا تسی بھی وفادار بن جو لرزا فلک تے ہو گیا تاری ویکھ ازمیش پیغمبر دی ابراہیم کٹیندا بیٹھے گردن اپنے دلبر دی گردن اپنے دلبر دی خواب دے وچ نت رب فرماوے دے اپنی محبوب شمینو دے اپنی محبوب شمینو رب دے حکم تے رب دے خلیل مار چھٹی ہر شے گھر دی ابراہیم کٹیندا بیٹھے گردن اپنے دلبر دی گردن اپنے دلبر دی ابراہیم چھری نو پوچھیا کیوں نہیں کٹ دی کیوں نہیں چل دی کیوں نہیں کٹ دی کیوں نہیں چل دی چھری کیا نہیں مرضی میری مرضی ہے رب اکبر دی چھری کیا نہیں مرضی میری مرضی ہے رب اکبر دی ابراہیم کٹیندا بیٹھے گردن اپنے دلبر دی گردن اپنے دلبر دی جبرائیل زبین بچایا دمبا اس دی تھاں تے لٹایا دمبا اس دی تھاں تے لٹایا ابراہیم نے کھولیاں اکھیاں بدلی شکل اس منظر دی ابراہیم کٹیندا بیٹھے گردن اپنے دلبر دی گردن اپنے دلبر دی اللہ رب العالمین فرماندے نے وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا